السلام علیکم، امید ہے جناب تسی سارے ٹھیک ٹھاک ہوسو، فٹ فاٹ ہوسو، خیر مہر ہوسی۔ الیکشن توں پہلے گلاں ہوندیاں ہن بھئی عمران خان دی اتنی مقبولیت ہے کہ اگر اس کھمبے نوں وی ٹکٹ دتی تے او کھمبا وی جت ویسی۔ واقعی مقبولیت وی انی آہی عمران خان دی عوام دے وچ کہ ایہہ ویکھ لو کہ جتھے 17 پارٹیاں 3 کروڑ ووٹ لئے، اتھے کلے عمران خان اس دی پارٹی نے 3 کروڑ ووٹ لئے، یعنی ادھو ادھ۔ 17 پارٹیاں ہک پاسے تے عمران خان دی اپنی کلی پارٹی ہک پاسے، تے پارٹی وی ایہو جہی بھئی جس دا انتخابی نشان وی کوئی نہیں، کئی انتخابی نشان، کمپین دی اجازت وی کوئی نہیں، جلسے جلوس دی اجازت وی کوئی نہیں، ایجنٹ تک دی وی اجازت کوئی نہیں۔ لیکن اس دے باوجود وی جتھے 17 پارٹیاں ہک پاسے ووٹ لیا، اتھے انہاں دے مقابلے چ کلے عمران خان، یعنی اتنے ووٹ لین، 3 کروڑ توں زیادہ ووٹ عمران خان نوں پیا۔ دوجی پارٹی، یعنی 17 پارٹیاں ہک پاسے تے کلا عمران خان ہک پاسے، اتنی مقبولیت آہی عمران خان دی۔ تے اس دے بارے گل آہی کہ اگر ایہہ کسے کھمبے نوں وی ٹکٹ دتی تے او کھمبا وی جت ویسی، تے ہویا وی انجے، کھمبے نوں ٹکٹ ملی تے او کھمبے جت گئے۔ تے وت انہاں کھمبیاں جت کے ثابت وی کر دتا کہ اساں کھمبے آں، ساڈے پلے ہور کجھ نہیں بھئی۔ او ویکھ لو، پنجاب دے وچ ویکھ لو، جتنی انہاں دے نال ہوئی ہے، کسے ہور نال ہوئی ہے؟ اگر ایہہ پنجاب وچ نون آلے نال ہوندی، انہاں دے کول ایہہ سیٹاں کھسیاں ویندیاں، اتنیاں نہ ادھیاں کھسیاں ویندیاں، ادھیاں نہ اس توں وی ادھیاں کھسیاں ویندیاں۔ ایہہ نون لیگ والے انج بنا جیویں تساں چپ کر کے بیٹھے ہوئے ہو، تساں وی سچے ہو، تہاڈا لگا جو کجھ نہیں ہے، ساری عوام دی محنت تے عمران خان دی محنت تے تسی یعنی الیکشن جت گئے ہو تے گھر بہہ گئے ہو، تہانوں ہور کوئی پرواہ وی نہیں۔ اپنا حق کیویں لینا ہے، کیویں انہاں فارم 45 دے ذریعے، فارم 47 دے ذریعے تہانوں ہرایا تے دینہہ بدینہہ تہاڈے کولوں کوئی ہک ادھی سیٹ کھسی ویندے تے نون لیگ نوں دتی ویندے تے تہاڈے کول کجھ وی نہیں ہو سکدا پیا۔ کوئی احتجاج ہوندا ہے، کوئی پرامن مظاہرہ ہوندا ہے، کوئی گل بات ہوندی ہے، کوئی پریس کانفرنس ہوندی ہے، کتھائیں کوئی دھرنا بندہ دیندا، کوئی ایہو جیہا اعلان کریندا۔ او ستو پی کے ستے ہوئے ہو جی۔ اگر ایہہ ستو پی کے سامنے آئے تاں وت عوام او ٹھیک ہے، جیویں ودی آہی پہلے پی ڈی ایم 1 دے دور وچ، انج ودی رہ ونجنی پئی۔ عوام دے اُتے تاں بالکل کوئی دینہہ ہی کوئی نہیں تبدیل ہوندا پیا۔ عوام نوں تاں ہن وی جتھے سڈن ایہہ آ ویندے، لیکن کوئی اتنے ایہہ ڈگے نکلے نے پنجابی بھئی، بالکل ستے ہن، ستو پی کے ستے ہن۔ جیہڑے جتے ہن او جت دے نشے وچ ستے ہن۔ تے انہاں دے چ جس لے کوئی ہردا ہی ہے، بس ہک دو دن حال حال گھتنی تے بس آئے ونجے۔ کوئی بندہ عقل نوں ہتھ مریندا، کوئی بندہ احتجاج کریندا۔ تہاڈا جو اتنا، یعنی تہاڈے کول اتنیاں سیٹاں کھسیاں گئیاں بھئی، 35 سیٹاں آلے وزیر اعلیٰ بن گیا تے اس جیہدے کول یعنی پورا پنجاب جس کلین سویپ کیتا، او ودے ہن جناب دھکے کھاندے۔ بندہ کوئی احتجاج کرے، ایہہ تاں پتہ ہے بھئی سارا نظام، ریاستی مشینری ساری اداں ہی ردھی ہوئی ہے، اس توں کوئی انصاف نہیں دینا، لیکن وت وی بندہ کوئی حال حال تاں گھتیندا، کوئی گل بات کرے۔ تساں تاں اکا کھمبے بن گئے ہو، جیویں کھمبے آ، انجے کھمبے دے کھمبے رہے ہو۔ عمران خان توں علاوہ تساں کسے کھت دے وی نہیں رہے۔ بڑے کوئی ہوش نوں ہتھ مارو، کوئی اپنا حق لوو۔ جے اگر انہاں نہیں برداشت کرنا ہے تے وت اتنا ظلم ستم عوام کیوں برداشت کیتا؟ چادر چار دیواری دا تقدس پامال ہویا۔ بھئی ساڈی اپنی حکومت ہوسی تے وت بہہ جائیں کہ انہاں ڈگے ساڈے تے مسلط ہونا، ٹھیک ہونا، تے وت اساں اپنا حق تاں لینا ہی ہے۔ عوام لینا تے کوئی اگوں انہاں دی رہنمائی کرو، کوئی انہاں نوں کوئی ٹف ٹائم دیو، انہاں نوں کوئی پتہ لگے بھئی ساڈا کہیں دے نال متھا ہے۔ ایہہ تاں نہیں بھئی او پریس کانفرنس کیتی، دوجے تریجے دن تے چل بھئی چھٹی ماری، بس بس ٹھیک ہے۔ عملاً کوئی کم ہی نہ کیتا تے ہر دوجے دن الیکشن کمیشن جیہڑا او ہک ادھی انہاں دی ایم این اے دی سیٹ کھسکا کے تے چل بھئی او نون لیگ دے کھاتے تے ودے نوں ڈھول کٹیندے۔ ڈگے جو ہوئے بھائی، انہاں نوں کوئی اتنا عوام دا احساس وی کوئی نہیں، اس مینڈیٹ دا احساس وی کوئی نہیں جیہڑا عمران خان دی وجہ توں عوام نے انہاں نوں دتا۔ تے اکا ایہہ ڈگے بنے، کوئی ہتھ مارو، کوئی حال حال گھتو، تاں ہی کوئی گل بنسی، نہیں تاں کوئی نہیں انہاں توں کاشا دیونی۔